اب میں درخواست کر رہا ہوں ذاکر البیت سید علی نقی کنگ سے کہ وہ زیب ممبر ہوں اور فضائل و مصائب محمد و آل محمد بیان فرمائیں۔ بر محمد و آل محمد بلند تر صلوات۔ تبرکن سورۃ فاتحہ۔ بسم اللہ الرحمن یا مقبود بحق محمد مصطفیٰ، یا علا بحق علی علیہ السلام، یا فاطر السماوات بحق جناب سیدہ، یا محسن بحق حسن علیہ السلام، یا قدیم الاحسان بحق حسین علیہ السلام، بارلہ سڑی عبادت ویسے ثواب قبول فرما۔ کریم عالم جتنے مومنین صفیہ ذات حاضرین سب دی حاجات مستجاب فرما۔ بانی مجلس دے مرحومین دے درجات بلند فرما، رزق چ وسعت عطا فرما۔ شیعہ نے حیدر قرار نو مسجد آباد کرن دی توفیق عطا فرما، حرام تو بچن دی توفیق عطا فرما، وارث زمن دا ظہور جلد فرما۔ میرے کریم مالک با کردار شیعہ بڑھن دی توفیق عطا فرما۔ اج دے دن دا صدقہ تمام مومنین جڑے شرعی حاجات لے کے حاضرین مستجاب فرما۔ کریم مالک بیمارانوں صحت کلی عطا فرما، بالخصوص ایک سید بیمارن شفائے کامل عطا فرما۔ اللہم صلی علی محمد وآل محمد وعجل فرجا آل محمد۔ صدنشین محفل زیر کسا وجہ نزول آیت خل عطا، مخدرات عصمت سائن سلطان آئے دارائن، عصمت دیلا محدود مملکت دی ملکہ، جس بی بی دی پاگود دا لقب سائنے، تخلص ثانی زہرائے معظمہ دی ذات مقدسات بلند آواز نال صلوات پڑھ۔ بالکل مختصر ڈیوٹی، ایام آزاد آخری پرسا، جس مقصد واسطے حاضر تھے ہیں، اج تواڈا تے میرا وقت دا امام یتیم ہویا ہے۔ اج مل کے پرسا ڈیویے، یک محرم تو لے کے اکبر نو رنے ہوں، عباس دے بازوان نو رنے ہوں، قاسم دے ٹکرے سن کے روندے رہے ہوں۔ اج پرسا ضرور دے وائے چونکہ اج سرکار قائم یتیم ہو گئے، کہیں ذاکر واسطے نہیں، اپنے وقت دے امام نو پرسا دے وندی خاطر۔ جدہ قائم مولا یتیم ہوئے تے عمر 4 سال ہائی، میں صدقہ تھی وا بھائی وسیم پڑھ کے شہادت مولا دی۔ میرا دل چاہ رہے ہے میں اس بی بی دا دکھ پڑا جس مخدومہ دا نام سکینہ ہا، جدہ اے یتیم ہوئی اے دی عمر بھی 4 سال ہے۔ ایک لفظ آکھا اگر قدر کر دے ہو، جدہ قائم یتیم ہوئے تے قائم نو مارن آلا کوئی نہ ہا۔ مرحبا مرحبا مرحبا، میں صدقہ تھی ہو۔ جدہ شبیر دی دی یتیم ہوئی، پیو دے سامنے مرین دی رہ گئی۔ یا کامیال محمد من حوصلہ دے سو، میں ایک وین کر لوں۔ جدہ بی بی یتیم ہوئی، پیو دے سامنے پیو دے قاتل تو مرین دی رہی۔ سیدادہ دے مجمع آئی کی تھی، یدہ مجمع جے انتظارے چھے، وس دے ویلے دی گالے مدینے دا شہر، پاک حسین مسجد نبوی اچ بے کے قرآن بیٹھے پڑھ دن۔ دیگر دا ویلے اچانک اندھیری گلی، سرکار قرآن بند کیتا، گھر دے پاسے بجن دا ارادہ کیتا۔ محمد انفی رستہ روکیا، بادشاہ حیرتا ہے، میں نو حکم دیو، عباس موجود ہے، مسلم موجود ہے، عبداللہ موجود ہے، بج دے کیوں ہو؟ وین کر کے آدھنے میرا رستہ چھوڑ دے، دل لگ جاسی۔
ہندیری پی گل دیے دھوڑ پی اڑ دیے دی رکھ دیں پھر ہائے کر لے سے جدہ میں گھروں ٹریا میری سکینہ ویڑے چ بہ کے قرآن بھی پڑھ دی آئی ہو سکتا ہے مدینے دی آگ میری دی دی حوالے چ مل نہ ونجے سینے تے ہاتھ رکھ کے آئے کر رہے تھے ایک وری آکھو جیڑا امام دی دی حوالے چ مدینے دی پاک مٹی برداشت نہیں کریں دا اللہ جانے شمر دے تماچے کی میں برداشت مرکبہ مرکبہ جزاؤکم اللہ بس اتنی آئے مزید بدا لو تو میرے آون دا مقصد پورا ہو جائے میں ویکھ رہے ہیں ازادار آنسوں نہ رو رہے بڑی منظوری علی مجلس ہے صدات وغیرہ صدات بڑی عقیدت نل صفے ماتم اچھے دن اپنیاں جولیاں پھیلاؤ اپنیاں شرعی حجات ذہن وچ رکھو میں ایک ہی وین کرنا چاہنا کربلا تو لے کے شام تائی منو سید معافی دے سو مقتل دی روایت نہ ہوئے یا میں کدے نہ پڑھا کربلا تو لے کے شام تائی نہ بول گیا نہ تھک گیا ہزاران دی تعداد وچ موجود ہو اگر آئے کر دیو وہ کربلا تو لے کے شام تائی جتھے دل چاہدا شمر سکینہ دیاں زلفائیں چاہت پیندا 4 سال دی زہرا دے منہ دے مرحبا مرحبا علی دیاں دیاں توڑا پرسہ قبول فرماویں توڑیاں دیاں دے پردے سلامت ہوویں رونیاں کھنل دعا منگو میرے امام دا جل ظہور ہوئے میرا امام آ کے پوچھے میریاں دادیاں دا جرم کیڑا ہا ایک 9 گھنٹے ایک 4 گھنٹے ایک صحابی دے دربارے ایک شرابی دے دربارے ایک دا ویر کوئی نہ ہا ایک 18 بیراوا دی بیڑا جابری صاحب توڑے لڑی ہوئی آج دی قسم ہے جدا ویر کوئی نہ ہو مسلمان نو گھارا کے مار دے رے جیڑی 18 بیراوا دی بیڑا ہی مسلمان نو گھر بلا کے مار دے ایک واری کائیں مولا ہوئے انہا مسلمانہ تو پوچھے میریاں دادیاں دا جرم کے اجرکم سیدہ سیدہ توڑا ماتم قبول فرماوے میں بسم اللہ کراں حسین دی شہادت دے بعد اگر میرا سنی بھائی کو مجمع چ بیٹھے شبیر دی شہادت دے بعد شمر کمینہ حسین دی دینوں انہاں دیوارہ نال بٹھیندا جنہاں دیواراں دے ڈین دا خطرہ میں ازاداراں چ کھڑا پڑدا میں مکانیاں چ کھڑا پڑدا مالک شفاء کلی عطا فرماوے میں صدقہ تھیوا انہاں دیواراں نال نوجوانوں بٹھیندا جنہاں دیواراں دے ڈین دا خطرہ مر گیا ہوا تے جملہ میں نہ پڑھا ایڈی زخمی آئی سر زخمی پیر زخمی کانڈ زخمی اکھی زخمی معصومہ دے کان زخمی بی بی دا رخسار زخمی میں بسم اللہ کرا سید الساجدین فرمین دن چاندنی رات میں چھوڑ دیتی ساری تمہید آدھا رات دا ویلا چند دی روشنی میری بیڑ معصومہ زندان اچ طرح چکر لائے پہلا چکر انج لایا جی میں نمازی قیام دی حالت اچ کھڑ دائے دوہ چکر انج لایا جی میں نمازی رکوع دی حالت اچ کھڑ دائے جڑے شیعہ ماں دی اولاد بیٹھے ہو تیسرا چکر انج لایا جی میں سال دا بچہ اپنی ماں دے پاسے وے میں بہن دی اوکھی حالت وے کے سڑ ماری سکینہ کیا گولیں دیا میں اگر گر ونجن تھے رو بڑا چاہ دیو معصومہ کیا گولیں دیا وے جڑا جواب میری سائن دیتا ہے اچھا وین کر کے آدھے نے سجاد دعا مانگ پیو دے مرن دے بعد دیاں زندہ نہ رہا صدقہ صدقہ آوازہ بلند کر لو یار میں بسم اللہ کرا پھر سال بعد دیہاڑا آونا ہے میرے امام دی یتیمی دا دیہاڑا اگلے سال کون ہوئے بابا کون نہ ہوئے ہائی انج دی کرنی ہے جو قائم آل محمد ساڑھے حق کے چرازی ہوئے پتر نصیب ہوئے مالک ترقی عطا فرماوے دعا مانگ شالا پیو دے مرن دے بعد دیاں زندہ نہ رہن برا مرون جی کیا گلیں دیاں میں بی بی آدھی مدت ہو گئی ہے میں ستی کوئی نہیں جدن میں سمن دا ارادہ کیتا ہے منو پیو دے قاتل جگایا ہے میں سیدہ اشارہ ہی کر سکتا سخت روایت میں پڑھ نہیں سکتا ہاتھ نال نہیں جگیندا ساڑ مار کے نہیں جگیندا او میں صدقہ تھی وا کوئی لوہے دی شائی دے ہاتھے چائی
جدا شبیر دی سمن دا ارادہ کریں دی آئی ظالم تزیمن میری سین دے سر تے مرکبہ مرکبہ سیدہ ماتم قبول فرماوے مسلسل جاگن دی وجہ تو میری نظر کمزور ہو گئی آج میرا دل پہ چاہتا ہے میں تھوڑی دیر سم گننا مٹیاں تے کیوں سم دیئے پتھر کیوں گلیں دیئے آبی راہ دے سینے تے سم ہو جڑے بہنا دے برا بیٹھے ہو حد نگاہ تک موجود ہو جتو جتو تک میری آواز آ رہی ہے سینے تے ہاتھ رکھ کے باویں جکی آواز نال ایک واری ہائے ضرور کر رہے رو کی آواز دے کے آدھی ہے تیرے سینے تے کیویں سما تیرے سینے تے 2 من دا تاؤ کے میں بسم اللہ کرا آخر میں تیری بہنا نو برا بڑے پیارے ہوندے میں صدقہ تیوا باویں چھوٹی آئی تے بہن او جڑے بہنا دے برا بیٹھے ہو میں تیرے سینے تے کیویں سما تیرے سینے تے 2 من دا تاؤ کے اچھا سینے تے نہیں سمنا برا دی چولیے سمپو بی بی آدھی سمسا بعد اچھ پہلے ڈسا پیو دے مرن دے بعد وڈے بیرا کیڑی جاتے ہوندے مارو نصیب ہوئے چھوٹیاں بہنا کیڑی جاتے ہوندیاں تڑپ کے سجاد تے رو کے آدھنے اوکھے سوال نہ کر وڈے بیرا پیو دی جاتے ہوندے چھوٹیاں بہنا دیاں دی جاتی ہوندیاں کونی بندہ شیعہ جڑا ہون بھی آئے نہ کرے ہاتھ جوڑ کے آدھیے جے تو وڈا بیرا آئے میں چھوٹی بہنا اج میں نو بہن نہ سمجھ ایک لحظہ میں نو دی سمجھ میں تینوں بابا سمجھ دیا مدت ہو گئی ہے میں سکھ دی ودیاں کوئی منو دی سمجھ کے سینے نہ لاوے میں کہنوں بابا سمجھ کے گالے چبائی پاوا کڑیا لیا بائی سجاد ودائیاں میرا اشارہ سمجھ کے آئی کر لے سو اچھا وین کر کے ادنے آج شمر دے تماچے جلن والی بچڑی آگ گھوڑیاں دے نال بجن والی بچڑی اگر ہائے کر سکتے ہیں تے ضرور کرے اچھا وین کر کے دیئے بسم اللہ کرا او بج دے گھوڑے تو لہنا لا بابا قاسم دے ٹکرے چاچا تھک گیا بابا مرحبا مرحبا اتھا چھوڑا میرے حصے دی مکان ہو گئی لیکن ازائی لہجے میں ایک وین کرنا چاہنا تاکہ میرے آمن دا مقصد پورا ہو جائے ہو سکتا ہے میری وجہ تو کہندی عبادت چضافہ ہوئے کہندی دعا قبول ہوئے میری وجہ تو کہندہ گریہ بلند ہوئے تے گناہ معاف ہوئے شریح حجات توڑے ذہنے چوئے تے پہلا وین کرنا چاہنا آب ارادے سینے تے نہیں جولیے سمپو زخمی سار بیرادے زخمی زانو تے رکھا جو کچھ کتب اچھ ملا جعفری صاحب میں او پڑھن دا دیا پہلا وین کر کے دیئے سجاد جیڑے قیدی زندان اچھ مر پوندے آبدے ڈسا انہاں نو کفن کی تو ملتا ہے آواز دا اوکے سوال نہ کر کفن تے یزید دے خزانے چھ ملتا ہے توڑا کو پتھر دا جگر تسی آئے بھی نہ کرو تلیاں ٹیک اٹھی بیٹھئے نکے نکی ہاتھ جوڑ کے دیئے بین مار پوی میرے نال وعدہ کر منو کمینے دے خزانے دا کفن نہ دے سے سید الساجدین آدھنے میں غریب ہو گیا دفنا واقعی میں اچھا وین کر کے دیئے اس سے میلے چولے نال دفنا چھوڑے میں اللہ دی بار گئے چاکزا میرے اللہ میں غریب پیو دی واہ بھائی واہ میں صدقہ تھی ہوں بس مقام آجی جیوے معصومہ دے وین بلند ہوئے اس سے چولے نال دفنا چھوڑے میں معاشرے چاسا میرے اللہ میں غریب بابے دی دیا میرا پیو بھی بے کفن میں سکینہ بھی بے کفن میں صدقہ تھی ماں میں ساری شہادت پڑھا تے منودہ گھنٹہ مزید درکارے بس میں اپنے وقت تو پہلے چھوڑنا چاہنا چونکہ ڈیوٹیاں دیر ساریاں حاضری قبول فرمے سو آمنا ضروری آئی چونکہ گارہ اللہ سلسلہ ہے مالک توڑا ٹرایا بھی قبول فرماوے بس میں مقامہ سجاد دے ہتھاں تے پیو دا سر آیا کتاب دا نام ہے کفایت المجالس حافظ کفایت صاحب بزرگا سنے ہو سے پائے دیال میں دین میں انہوں نے ویکھیا نہیں میں انہوں نے یہ کتب پڑھیاں انہوں نے جملہ پڑھیا پھر ہر ذاکر پڑھیا ہر وائز پڑھیا ہر خطیب پڑھیا چاچو غلام علیو آدن جیڑا ملن پہ آویندہ ہے ادھیاں رگائیں چخون شہادت مکمل اسے جملے تھے توڑی مرضی دی گالے تھک کے بیٹھے تو میں کیا آکھ سکتا جیڑا ملن پہ آویندہ ہے ادھیاں رگائیں چخون جیڑا ملاوڑ پہ آویندہ ہے ادھیاں کھائی چخون اگلے جملے تے آئے ضرور کر رہے جس نو ملاوڑ پہ آویندہ ہے ادھے کنائی چخون
واہ بھائی واہ بھائی واہ سیدہ تھوڑی آئے قبول فرماوے ہن سونی آئے کی تے نوجوانو اگر مینوں اجازت دیو سیدزادہ میں جملے دا اضافہ کرا جڑا ملن پیا ویندا ہے اودیاں رگاں وچ خون جڑا ملاون پیا ویندا ہے اودیاں اکھاں وچ خون تواڈے وین دی قسم ہے جس نوں ملاون پیا ویندا ہے اودے سر وچ خون اودے کناں وچ خون اودے رخساراں وچ خون اودی کنڈ وچ خون اودیاں پیراں دیاں تلیاں وچ خون مرحبا مرحبا بابے دا سر چا کے میرا امام زندان دے دروازے تے آیا ہے سڈ ماری کتھے گئی ہے بابے نو یاد کرن والی آواز نے ہنے زمین کزین دتی صابر پیو دی بابے دے انتظار وچ مٹیاں تے سم گئی جویں بابے دی خوشبو محسوس کیتی تلیاں ٹیک کے اٹھ دی آئی میں صدقہ تھی وا موقع لیے میں منزل اتھے وینڈ کر رہا بھائی جان مائک دی آواز دینا تھوڑی زندگی دراز ہوئے بابے دی خوشبو محسوس ہوئی نندر تو بیدار ہوئی کتھے میں اجڑی دا بابا کتھے میں مظلومہ دا بابا اس بی بی دی شہادت ایک راز ہے یہ راز اس والے کھلنے جدہ بار میں امام آمنے جو کچھ کتب وچ ملے ہے چند وین میں تھوڑے حوالے کردہ 31 یا 32 وین میری سین بابے نل کیتے تسا جان دیو نا دیاں لیزدار بیٹھے ہو جدو گھروں باہر آندے ہو تے شام نو واپس ویندے ہو باویں دی چھوٹی ہوئے پترا کول پہلے دی پانی دا جام چاہ کے سامنے تے پھر جولی وچ بہ کے دس دیے بابا اج منو بھائی ماریا اج منو اماں ماریا اج منو چاچے ماریا اج منو وڈی بہن ماریا ذرا سوچو تو صحیح عام دی بابے نو دسیندی ہے سارے ڈین دی حالات تے جس بی بی دا نام سکینہ ہوئے جدے بابے دا نام حسین ہوئے جدے بارش حسین فرماوے نو گھر میں نو چنگا نہیں لگدا جتھے میری سکینہ نہ ہوئے اچھا حسین دی دین روون واسطے ذاکر دی لوڑ نہیں شبیر دی دین روون واسطے خطیب دی لوڑ نہیں نوحہ خان دی لوڑ نہیں روزہ خان دی لوڑ نہیں اگر تو حسین دی دین روونا چاہتا ہے سفر دے مہینے اس تنہائی اچ بویں تینو فضائی حسین معصومہ دیاں سسکیاں محسوس ہو مرحبا مرحبا میں صدقہ تھی وا یار اے میں یار چکوال دیا زداری دا بس اتھے ہی وین کرا میرے امام جولی الاسی مدت دے بعد جوانی مانے مدت دے بعد پیو دا کٹھا یا سر دعا منگو شاءاللہ کہیں دی جولی اچ بابے دا کٹھا یا سر نہ آوے پھر عام کٹھا یا سر نہیں بے ترتیب کٹھا ہویا سر اس لفظ نو کلیاں بے کے سوچنا بے ترتیب سائیں جی کٹھا یا سر دیاں ہتھاں تے آیا سجے دیاں زلفاں کھبے کھبے دیاں زلفاں سجے بابے دا سر ہتھاں تے چاہ کے ہاں دے نال لا کے جڑا پہلا وین کیتا سو ہائے دی چھل آمنی چاہی تھی اچھا وین کر کے دیا بابا بابا جڑا تیرے سینے تے سوار ہا او دا نام کیا ہا آوازوں دے بابا جنے تینو مارے انہیں کربلا تو لے کے شام تائی منو ڈھیر مارے اگلا وین کر گیا دیے بابا منو اکبر دلانا نہیں بھلا اگلا وین کر گیا دیے بابا منو اصغر دا تیر نہیں بھلا اگلا وین کر گیا دیے بابا منو قسم دی لاش تے گھوڑیاں دا بجن ہون تائیں یاد ہے اگلا وین کر گیا دیے منو چاچے دے سارے چ لگنا لگرز یاد حقل مار گیا دیے بابا ہر بین دا بیرا ایک واری مارا نے میرے اصغر نو ترائے واری مارا اللہ جانے ازادار کیڑے خیال چ بیٹھیو کربلا دے غریب دا وین بلند ہوئے اچھا وین کر گیا دنے سکینہ میں جو مدت دے بعد ملن آیا منو اپنی ارمان سناویا منو بیراواں دے دکھ کیوں سنوے دیئے اچھا وین کر گیا دیئے شہید اعظم تیری شہادت دی قسم تیری ریاضت دی قسم آواز دے بابا تیری اسمت و طارت دی قسم مدت دے بعد تینو پتران دے دکھتا بھی سنوے دیا بابا تیری ماں دی اسمت دی قسم کربلا اچ مسلمانا اتنا تیرے پتران کو نہیں مارا جتنا شام اچ تیری سکینہ کو مارا ہے آواز دے بابا میں اٹھ دیا میں اٹھ نہیں سکتی بابا میں با دیا میں با نہیں سکتی
آواز آندے بابا میں ٹر دیاں میں ٹر نہیں سکتی حسین آدھنے مجبوری کیڑی آئی اچھا وین کر کے آدھنے بابا میریاں ہڈیاں پانی پی گئیاں او بابا میری کمر چوٹ گئی ہے او بابا میریاں پسلیاں تروٹ گئیاں او بابا میری بینائی موت گئی مرکبہ مرکبہ علی دیاں ہے قبول فرماوے بڑا سونا پرسا میرا دل چاہتا ہے حسین دے ماتمی میرے سامنے بیٹھے ہو ایک ماتمہ لویڑ کرنا چاہنا چھوڑ دیتی ساری تمہید حسین فرمید نے سکینہ تینو جو مرین دے رے تیرے کول کوئی گواہی ہے یا کوئی نہ آواز آدھے وے بابا میرا باکر گواہ ہے آواز آدھے بابا میرا سجاد گواہ ہے آواز آدھے بابا علی دیاں میریا گواہ ہے اگر حسینی ماتم دارے حد سینے تے آونا چاہیے شبیر آدھنے معصوم آئے تا تیرے رشتہ دارے سکینہ کوئی ہوری گواہ ہے یا کوئی نہ بابے دا سر چاہ کے زخمی چہرے دے سامنے لے آئیے بی بی آدھیے جبرائیل دیا پر رات سمے نالا ایک باری اکھا کھول دے پاس دیکھ رو رو کے بدے آدھنے روح سار گواہن آئیو دی تیڑی دے جیویزا لے مظلم کمائے پھلے چادرہ لٹیا او والدور لیا میں پچھو ہے میان جلائے اٹھ تیڑیاں مرحبا مرحبا سیدہ پرسہ قبول فرماوے آواز آدھے بابا میرے ساؤ والے تھی گئے آواز آدھے بابا میری کمر جھوٹ گئی ہے آواز آدھے بابا بھی تھاک پہ آئی محسن مائی اگر مدد فرما ساتھ دیو مائک دا آواز دے وہ میرا دل چاہتا ہے کہ وین میں مزید کرا زندگی دا پتہ کونی سیدہ دا اجازت دے سو اس علا کے آلیو نکے نکی آتھ جوڑے اے وین تسا ہر روز نہیں سن دے اگر ماتم کرنا چاہ دے ہو پاپے دا سر مٹیاں تے رکھا سو اچھا وین کر کے آلیے تو علی دا بچنا ہے تو سبابے دا پوتر ہے جے قاتل نو شربت پہ لایا ہے تو سخی سیادہ بچ رہا ہے تیری مرضی دی گالے کینو معاف کرے دے باوے نہ کرے بابا منت کرے دیا شمر نو معافی نہ دینے تیرے بندے ہائے کر کے رونا چاہ دے ہو حسین آدھنے معصومہ ہر کے مارا ہے شمر دا وکھرا جرم کیڑا ہے اچھا وین کر کے آدھنے ایک گڑی دے ویچا او یہ سترائے واری میں کو سخا تتماچے مارے میں لاش تڑی کو ہائیو ہاتھ لایا ہے وہ میرے زخمی پیر سارے بی بی آدھیے بابا تیریاں ضربان دی قسمے سکینہ رو کے آدھنے میں نہیں چمیا او باسا ہاتھ لایا ہے میرے زخمی پیر وسارے ایسا ماں میری کو مرحبا اکبر دے ماتمی زندہ باد ایک منٹ دے بعد میں ممبر چھوڑ رہا اکبر دے ماتمی ذرا ہاتھ بلند کرو میرا دل چاہتا ہے معصوم دوین ایک ماتم علی ستر پڑا جتنے تھکے ہو اگر کوئی بیمار ہوئے شفا مانگ لوے ایک باری ہاتھ چاہ کے سر دے ضرور لایا ہوئے اکتیے وین دے بعد جعفری صاحب گوڑے ماتم دی قسم اچانک معصوم آواز بند ہو گیا ہے سجاد آدھنے میں پیو دا سر بین دے سینے تو چاہیا ہے جبیر پورا لے کلا سر نہیں نال بی بی دا میت مرحبا مرحبا سیدہ ماتم قبول فرماوے آواز ودیسو میں ماتم علی صدر پڑھنا چاہنا سر دے ماتم دا پرسا
आलिया दी आवाज आती है मां मर मंजी सजाद क्यों रोंदा है उच्चा वहन करके आदने अम्मा मैं न रोवा ते कौन रोवे आपे वजह क्या ही सर दे मातम दा पुरसा सजाद रो के आदने कह दे औखी तो डर गई सकीना अम्मा मर गई मेरी सकीना आखिरी मौकाने सर दे मातम दा पुरसा सैयद रो के आदा नाल बाबे दे टुर गई सकीना अम्मा मर गई मेरी सकीना हुसैन दा ज़ादार हुसैन दा मातमी है एक बारी सर दे मातम दा पुरसा पर्दा लग गया हुसल की तैयारी हो गई आले मोहम्मद दा हुसल मकसदे तहारत नहीं मकसदे तोहफ़्फ़ शरीयत है जनाब फिजा मातम करें दे बाहर आए तो रात में मुसल्ले ते रोसो अगर मैं वहन पुछा लिया बीबी रोना शुरू कीता सजादा ने दादी क्यों रोंदे हो उच्चा वहन करके आदने तेरी बहन दे रमान रवे देन केड़ा रमान रवेंदा है फिजा रो के आदिए प्यासे बाबे को नहीं बोलेंदी हाय मर के भी मौते पानी नहीं पवे या हुसैन प्यासे बाबे को नहीं बोलेंदी हाय मर के भी मौते पानी नहीं पवे छोड़ा जकवैन खरा बोलो मेरे नार अच्छा फिर सर के मातम दा पुरसा अल्लाह दी कायनात दा पहला जनाजा है चावे नाल आई कह दिए जिंदा जनाजा छाया है ओही कह दने किताब दा नाम है रोज़तुल मज़लूमीन सैयद रवायत बड़ी औखी है माफी मांग के मासूमा दा मैयत चाह के सजाद बधारे छायल गलत पड़ा मैं कायम दा मुजरे मोवा तुसा हाय न करो थोड़ी मर्जी दी गाल बेदा जनाजा चाह के सजाद बधारे छायल मुसलमाना सकीना दे मैयत दे पत्थर मारने शुरू की देर एक काले पुट्टी वाली बीवी है जड़ी रो रो के वधिया दिए उजड़े आको ना ही उजाड़ो हाय मर गई को ते ना पत्थर मारो